السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے سارے ٹھیک ہو۔ میں ہوں محمد سکلین، تسا میرا چینل ویکھدے پئے ہو جٹ ولاگ۔ تے اج دے ولاگ وچ اسا جا رہے ہیں مال واسطے پٹھے لاون، یعنی کہ وڈن ویندے پئے ہیں۔ تے میرا پچھو برا بیٹھا چھوٹا محمد رمضان۔ میں کہ آ یار، کوئی اج میری کیمرہ مین نہیں کر، تے پٹھے ہی واڈا وی ویندے پئے ہیں راہ دے وچ ہیں۔ اے تانوں وکھائنے ہیں، ویڈیو نال اٹیچ رہے ہیں، تو وکھائی آپ پٹھے کیونیں وڈے نے تو لے بہنے ہیں۔ بھائی جان اسا آ گئے ہیں پٹھیاں دے وچ، ہن وڈے نے آئے تانوں وکھائنے ہیں۔ داتری تے کڈ لوی ہے، ایں کوئی کیویں وڈے سوں کٹ لئی ودا نا۔ آ چلیے موٹر سائیکل اسا بھائی کھلار چھوڑیے، ہن پٹھے وڈے نے آئے تسا ویکھو۔ آ جا بھائی، ایتھے چھاں تے بہرا ایتھا بوٹے تلے بہرا چھاں دے بلائے رحمان رحیم۔ Thank you.
ਭਾਈ ਆ ਭੱਠੇ ਲੈਣ ਆ ਸਵਾ ਅੱਡ ਹੁਣ ਟਾਟ ਚ ਇਹਨਾਂ ਵਗਾਈਨੇ ਆ ਸਜਾਵੀਏ ਵੇਲੇ ਨਾਲ ਘਰਾਂ ਨੂੰ ਦਾਤਰੀ ਆਈ ਖਲਾਰ ਦੀ ਉਹ ਖੜੀ ਨਹੀਂ ਹੋਈ ਚਲੋ ਖੈਰ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਭੱਠੇ ਵਗਾ ਲੈਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੁਣ ਬਣੀਏ ਜਲਦੀ ਜਲਦੀ ਨਾਲ ਜਾਵੀਏ ਮੋਟਰਸਾਈਕਲ ਲਾਇਆ ਮੈਂ ਲੜੀਏ ਉੱਤੇ Oh!
پٹھے لین لڈ بندہ منہ ایک دو ہائی کیمرہ مین ہی ہوں بہر کٹی داتری راند پی ہے داتری چاہ پی ہے داتری بھی تھا چاہ دے ہو رہا داتری مائی نہ پا بھائی جان پٹھے اصا واٹ لین لاڈ لین تے سامنے اصا ہوں وجہ پیا گھر تو ویڈیو نو لائک یار لازمی کیتا کرو چینل نو سبسکرائب بھی کرو بندے میں بہایا اتنے پٹھیا دے میں کہ اتنے چاڑ پایا اج دی ویڈیو چ سانو اجازت دیو اگلی ویڈیو چ ملسی ہے اللہ حافظ